باب اتقوا النار ولو شئتم لتمنعوا النار. دین رسو عام بابونا سزائے بورے آغازی چھے شامل دی سرقین نفلیہ و فرضیہ دوار ہوتا اول باب کی روڑی زان دو روش کے اگر چھے پر ٹکڑا رہے کجو رہی مانے لگا صدقہ پائبان کل از سڑی وس رسی لگا صدقہ دے کئی گئے ذکر اور بسی والقلیل من صدقہ ہوئی آیت جی ذکر کرے پائے کم صدقہ متقرا ہو رہا حدیث روڑی کلے چھے آیت دا صدقے نازل شا اور آیت دا مراد آیت دا فرضیت دا صدقے نہیں بلکہ آیتوں نے چھپائے کے صدقات ترغیب دلے کہ دا آیت شد سورہ بقرہ نمونگا بنو حاملو بوجو نوڑل پا بازار کے مزدوری بم کولا یو زل یو سڑی رو یو مال اور تصدیق ہو کہ بڑے مال سر عبد الرحمن ابن عوف منافقان چولی داغی ویدہ ریاکار سڑے بل سڑے راغے نو تصدیق کو پیو سوا بعض گرائی سوا من سوا دو اور بشو دے منافقان وی اللہ تعالی غنی دے دسوا دے سڑینا مر دے لگ سی سساجت تے آیت سورہ توبہ دی برت کے نازل شو متبعین بانے ہم لمس کئی اچھی جاتا نہ ملائی کہ مر جہد نپاغ بانے ہم تان کئی دا سے حدیث رسول اللہ علیہ وسلم کل جمع تا عمر کا صدقے مانے ترغیب راکا اور صدقات نفلیا لار بے اتل زمگ بازار تا مزدوری بے اکڑا حاصل بے کئی اور سیر موت سیر احمق کی درشو سلورم ایسا دا سواد او ای دبائی سڑی نن زمانہ کی یو یو لاکھ روپے پرتی ری بزوی جی کے شاہر دخپل زان تا دیرو سدا سے مالدار شو یو لاکھ روپے اور کرے اب بلوایت امدار شید تقو النار ولو بشق تمرا بلوایت دا عائشہ زنان حایو زنانہ داخل شو جائے سر دولونوے یو کنڈا خزوا او سوال کوزا دینا نوے نمون زمان سر سشی غیر دیو کجور نا نوار کرم آدھا کجور آغا زنانتا نائے تقسیم گردوار لونو ترمین زو پخبلتی خوراکو نکو اگر مور شفقت پخبل بچو بانے دیر دے بیا پاسی در لڑا ہوا تن نبی سرم بیا داخل شرم آلدہ خبر ورکا ناو فرمائل سوک چی مبتلاشی تدا سی لونو نا پیو سیز دور و تپادشی یو یا دوا آغسی دا سی کمزوری حال والی دا لونو چرے ساتی دا دیر پارشو پردہ دا ہو رہا نو دے کہ عائشہ رضی اللہ عنہا یو کجور خیراتی ورکڑے دا آغا بشق تمرت نو زیاد تے گا ہاں دل دم صدقہ آمدہ کہ زکاة دیو کا نفلی وہ فضیلت دارے چھ سڑے پہ حالت دا بخل کی بلدارے صحیح روغ موٹی ادوخ کی صدقہ کئی نو دے سواب زیاد تے شہیدہ ماننا چھ دے بخیلی قصدن خدا دے چھ قرآن کریم کی دا شخ دے یو انسان فطری عادت تے چھ سو بولے دے جو اندے اور روغ موٹی نو دے حرس کی جزم مال را جمک اور صحیح دائے توی چھ قبل الموت دا دو آیتوں نے ہم ذکر کری دے پارے چھ مراد دا صحیح نہ قبل الموت تے مرک پیرانی رائلی دوخ کے دے صدقہ ورکی حدیث ابو حرائے و سڑے رائے نبی صلی اللہ علیہ وسلم تو یا رسول اللہ کم صدقہ ڈیلوے سواب لری آگوئے چھ تصدق کے بدا سعال کی چھ تروغ موٹے اور حرسناک دمالے دا رسول آئے و تفسیر دے دا فقر نہیں رہ گے او میں ساتھ دمال دار ہے دغ زمانے کی مال خرچ کول دے انسان تلے گرانی کرن لیکن دغ مال خرچ کول کے دلوے ثواب دے یوی ولا تم ہل رسوال مکو دا وقت نا ولی چکل اور سیدہ سام مرائتا
اتبیا تقسیم شروع کی جب پلان کی لدوما پیسے اور کے پلان کی لدوما اور کے اور کلو ماں بس سانڈا خیرات کے ماں سے پلان کے ہو کے وقت کانا لفلان اور حال دار چدا کو کانا بمان سوارا اگر زیدام مال ساد فلان کی وارث دپا رہا مان کلے چی حالت زن قدر نزی سے مال خود وارث چی کرنا دو کی اور سڑے ہوئی دام پلان کی لور کے پلان کی لدا اس سے ثواب ہے. ہاں دبا ہوں پہنچا دا فصل داور سمانا دبا بیوی جکم ذکر کی دائے فضیلت دا روغ او حالدار سے دو کے مال خرچ کا نبی سلم دائے تعریف کرے حدیث روڑی عائشہ رضی اللہ عنہا حاوی باز بیبیانو دا نبی سلم نیوزر نبی سلم طویل چکم یو زمون بزر تا تدر رسی کل جو نبی سلم دی تداوی چیزا وستا سن مخ کے مرم نو دی بیاد تپوز کنو خواب پتا پسی بزر سو گمری پیر دنیا دا غمون نخلاص شی ناغو فرمایل اتولو کن نیدن دا چای چی پتا سو که لاس اگدی اگد لاس والی چی بس آمات پسی زر راجی ندی رواغست یو نل یو لختا گسکول آغی سرخ پل لاسونا یا چا لاسو گد دے سمان دی بدے کی ظاہر بانے اعتباروں کو چی ظاہری طول مراد دے نوچی ویگدن نو سودار زلانہا ددین پل لاس کی اگدوا ددی لاسونا اخ پہ نور مگدو قدم دے روگدو لیکن علم نابادو انما کانت اگا طول یدہ صدقہ وکانت اسرانا له غمبه صلی اللہ علیہ وسلم بعد ان مراد پس دین چکل رسول اللہ علیہ وسلم وفات شو خو او صحیح روایت دار شپاغه پس اول زینب رضی اللہ عنہا وفات شو نو پوه شومګه پس دین چو گدواله د ید مراد ید مراد سو صدقه معنی کثرت د صدقه او کثرت د صدقه هغه زینب رضی اللہ عنہ ډیر کا او گدواله د لاس نه سخاوت مراد ده اب وکانت اسرانا لہو قمبی کانت ضمیر اغا زینب تراجر چراغا زر رسیدل و رسول اللہ صلی اللہ علیہ وسلم تذکر دے صدقے سردین محبتو اور ظاہر دا حدیث دے امام بخاری دار چرا ضمیر سودا تراجر چرا سودے لاسو گدو اور لاسو گدوائل نمراسو صدقہ و مان کسرت صدقے و ندام پا نبی سم پس زرم رشوا لیکن دار صحیح روایتوں نے خلاف دے علماء لکی چی بڑے حدیث کے راویان نہ غلطی شعرا اور امام بخاری انسان و ناغ پر تنبیہ کے دارا نغلا چاویلی شردا دراوی غلطی اخکارا کرے تھا حدیثی تفصیل اصل کے داؤں چوگا دا سعود اللہ سوگ دو پید بار دا ظاہر لیکن اگد والی دلاس نے مراد و کثرت دا صدقے اور کثرت صدقے زینب کا اور دیو جن زینب نبی سرم پس زر و فات سے ہوا حدیث اصل کیا غلط دل تو غلطی شعر باز راویان ہونا اور کیدی شی امام بخاری با غلطی وانے خبر نشے. ہاں ظاہر صدقہ علانیم جائز دو صدقہ سرم پائی گم ڈیر ثواب اور بسی دا حدیث ٹکڑا بل ذرا ترشے دے یو سڑے دا جنتیان نا دا دارش دلان نیچی آغا دا دے چی تصدق کئی بیو صدقہ او دا سی پڑا کی چی گس طرف نی خبر پائے بانی چی خیر طرف خرچ کئی کنائی دا دینے چی دے قزر کی دوم اخلاص دے چی بالکل آبل گس طرف والت خبر نیشتا دلیل بلے بانی چی اخلاص دے انسان دا ڈلوی صفت دے. ہاں سر تیر شو دا ماغی سر تعلق لری چی او سڑے دا سی اخلاص او دا پٹوائل نکارا لی چی دا شپی دا صدق کئی لیکن کل دے پری کی خطا شی اگا سنگا چی دے چال صدق ور کی اگا وخی جا اگا مالداری او دا پتہ نہیں گیا نا حدیث دلالت کی پریوانی چی دا صدق مقبول لہ او ظاہر دا حدیث دارے کہ صدق فرضی ہو کہ نفلی دا قبول لہ یاد بدوان نشتہ ہے. حدیث ابو ہریرہ رسول اللہ علیہ وسلم فرمائل یو سڑی مانے پروس زمانہ کیو نا پمخ کے زمانہ کیو دا نبی صلی اللہ علیہ وسلم نروان دے
اگر ویلو زان سر زب صدقہ کم صدقا تانی چی خلق ہوتا ہے ویلو ذل کی زان سر ہوئی نوی استخبال صدقہ دش پی کی خود پلاس دا غل کی یو سڑے دش پی غلال پارا گرزے دا و اغلام دا اصل کی دلو کی دواجی نا دول صدقہ اور کرنا اگر سڑی غلال پر خوادا و سبائے اعلان کو اگر سڑی چی بیگا گورا مال یو سڑی صدقہ را کرنے سبا کے خلق کو خبر کو لے جب بیگا پہ سارق میں گور صدقہ شویدا تا سڑے جی خبر شد زان سر پٹوی اللہم لک الحمد شکر دے اللہ شد آو شو خو لیکن خیال داو چی صدقہ میں ہونے شوا غلط سڑی للہ رکھا جب بیا سب صدقہ کم بلا لشپی بیا صدقہ اور کو لے یو خز گرزی در بدکار رہے دا پارا زانی خز و دائی بلاس کی خوادا ناغی ویچی بس پس اسیم پیسی را تاثیر شوین زنای پر خود خلق خبر شوین چی گورا بیگاش پا بیو زانی بانی چا صدقہ کریا دزان سر بیا پٹوی چی اللہم لکا الحم علا زانیتن من علا تصدقی علا زانیتن دریم زلیوی زبا صدقہ کم بیا صدقہ دشپی چی رائی سن پا لاس دیو غنی کی خوادا در پتنو بیا خبر ہو شو چی بیگایو پا غنی بانی تصدق شہرے تدا درش پہ ویل چا آخر کی ہوئے اللہم لکا الحمد لا سارقن ولا زانیتن ولا غنین دا خفگان دا وجی نہ ہوئے چا جب کار دی اللہ زو سرقہ کم نویا غلط لڑشی زناکار دی عمال دار تا نفع اوتیا تتراتلو کڑے شمان پا خوب کی وطویلی شستا صدقہ پا غلب آنے شوا آقا قبول دا تقدیر دار ہے ولی کہ دی پارش آقا بشی دا خپل سرقین ہے استاد صدقہ بزانیم قبول را ولی دیا پار چی بشی در زنانا اب غنی بانے ولی قبول را دیا پار چی آقا بیبرت والینا اب ہم خرش کی دائنا چی اللہ اور کڑی کا پار صورت آقا قبول دی فیدی ری بکیم تصدق کی بغلتا ہے اور زویت ہے اور اسی دا ثابتی امام بخاری جب از دام جائز شکا مان سے وی ماں در رسول صلی اللہ علیہ وسلم بیعت کرو ماں زما پلا رو زما نیک دا ٹول مسلمانان یو زمانا فضیلت دے بل خطبہ لیفان کہانی دا بل فضیلت ذکر گئی نبی صلی اللہ علیہ وسلم دے زنانہ سر زمانا پارا خطبہ کھڑے و بے امال پنیکا راکنا قدرین دارا خاصم تویلے ماغت اوزل یو فیصلہ وڑے وا سنگا زما پلار جی عزیز نو میں اشرفہ رئیس لے چھتا صدق پہو کی نو کے خوضے ہو سڑی سر پا مسجد کے آگے وکیل گجے بس سوک تمومی ناغلہ ورکوا زرالم مسجد تا نو دی سڑی آ تقسیمو لے نو مال ایراک رفا خستو ہاں ماغ پیسے پلار لراوڑے نو آج خبر شنا آئے قسم پالا ماں خستا ارادہ نہ وکڑے چیزا ماں زویل ہے ورکا اما تے بس آغا مال راکڑی زین در کو فیصلہ و رسول اللہ علیہ وسلم تا اوڑا ناغرات ہوئے آغا تے زمان پلارت ہوئے لکم ما نوے تا یا عزید تا چھ زنیت کرو دا آئے سواب دے ہو شکن اما تے استار پار آغا مال دے چھ تا قبس کو میں واپس کو پلارت ہے ماں دام قبول شو اگر کرے کہ احنا فرق کئی چاول کی معنی رجوع نشتا و بدے کی رجوع شتا لیکن صح دا ظاہر دا حدیث نے معلوم ہے چنا رجوع نشتا ہو کے قد شمال اور دا حدیث کے ذکر دا یمین نشتا واسی عادتن تے مراد دے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تصدق کوئے دا سو وقت برایشی خلق با پد صدقے روان کری سک بے قبلی نا ناسح دا مانا پخی لاس بانے بے دے تقسیمی خدا آخ کے بمسو قبل ان کے نہیں ایک اشار دے دے نیک عمل لے پائے کچھ بل سک شرک شی آغل ہم سواب ورکے دیش لیکن اسرے خادم نے آغت ہوئی ورش نامال صدقہ ورکچالا اپا خپل ورنے کی نو حدیث آول کی دارے حد المتصدقین تصدق ہو
اصل کی دک کرے لیکن پو لاست خادم ہی کرے ناغم متصدق کے داخل شے بلواد زنان سر تعلق دری بی بی چکل خز خرچ کی دا تعام دا بیت نا بیت نمراسل تعام چھ خاون پکور کی یخی دو مدد چھ افساد نے کی بیزائن خرچ کی نو دیم ثواب کی بسور آئے چھ خرچ کری و دا خاون دیم ثواب کی بیما کا سوا اور خازن امدغ سے حکم لری خازن امرادہ خادم شو پری گریو بل ثواب نے کمی باب کی رام اقصد دے و حدیث ٹکڑم دار چلا صدق اللہ نظاہر غنن صدق نہ قبلی مگر دو شاد استغنان دو غنان مراد استغنان سوال سمانا یو سڑے صدقہ کئی اور حالدار چاہ سڑی اسیس تا پخپل مفتاجی دا صدقہ نہ قبلی علیوی چلے ہو تا مفتاج نہیں ایک دو شلو بیری آئے کہ لس ور کی و لس پارشی پل عجد دپار انداز صدقہ قبلی اس دیوان تفریح کی کہ چاہ پدا سے حالت کی صدقہ اکڑا چلے پخپل مفتاج ہو گیا یا اہل مفتاج یا دبانے دا چاہ قرض ہو اور دے قرض نہ ادا کی اور صدقے کی ندا دین حقدار دے سے ادا کریشی دے صدقے نہ دے رمخ کی اور کی کدے نہ اور کی نو قاضی لبکاری چاہے صدقہ روای دی اوپر دین کی اور کی داریں گے ادا دے تو بے نم غور ادا جو سڑے دے غریب دے وہ حال دار مرے آزاد کا یا غریب دے مال چاہ تو بہ بور کا نام واپس کی وہ رد نہ رہے ولی ذکر نے جائز دلر چ ہلاکی معلوم دخل کو پری کے اصل کی بدبان دین دے اور دے مال دے دے آگا ہلاکی ذکر مال سے دسر دین ادا خوب دین کے اور قول پکاری اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائے لی سوک چی اخلی معلوم دخل کو ارادہ لری داغے دا اطلاف معنی واپس بیا نہ اور کئی اللہ و بدبان ہلاکت راولی اس دے کے سوال پیدا شا جدے حدیث نے خلاف دے آقا شان دا ابو بکر زلان ہو نبی صلی اللہ علیہ وسلم اعلان کو تبوک کے شاب چندر اور ہے عمر میں مایش زبانن سبقیت کو نہ ابو بکر نہ نمانیم کور را جارو کا لیکن ابو بکر زلان ہو چھے ٹول کور کی سمندر ٹولار سے راو کور لے سپرے نہ خود ماں سوائے محبت اللہ اور رسول اللہ نہ خود یہ حدیث نے خلاف را گئے امام بخاری ہوئی اللہ یکون معروف ہم صبر یہ تو خصوصیت ہوئی مگر کہ اسڑے مشہوری بنہایت صبر اور غور کئی بدسک پخبت زانبان اگر کہ پدوان خساس ان حاجتی لکا عمل دا ابو بکر زنانوں کرے چھے تو صدق پٹول مالوانے کرو دار گے انسوار اچھے ایسار روکو مہاجرین تو بخل محتاج ہو قرآن کی لوکان میں خساسا دا ما جدا خلق دی پری بہن نور عام قیاس نے لکھا بیا واپس آ کلام تلر من اکڑے نبی سمند برباد مالنا نہیں جائے جو سڑی لچ برباد مارو نقل کو پہ لت صدقے ماں نے پتہ بانے قرضوں نے دی ادی اور غز و خیرات کو دانا جائز دی واقع کابر زلان ہوا ماویل یا رسول اللہ زما توبہ کی مارا من لو زبر ٹول مال نوزم بطور صدقی اللہ و رسول تھا ماتے نہ بندو سات بزان بان باز مال دا غور دے نمائے بند سات ما سام چکم بخیبر کے زما رسید رے حدیث عمدار خیر و صدقت ما کانان ظاہر غنن وب دا بمن تاول شورو کو بادشاہ بان چتی نفق برداشت کے عیال بال بچی اول بال بچبان خرچ کے دوامادی سیلیت الولا آخر من الید سفلا بر اللہ سے رزقت اللہ سے نغور ہے اور حدیث کے پخبر مان راجی الید الولا من ان منفقا خرچ کے ان کے لاس غور دے دا غستون کی نا او اب دابی من تاول بیا خیر اس رقم آکان انزار غنن ومن یستعفف سوک شزان بچکی دے سوال نا نعف اللہ اللہ بے بچکی سوک شز سغنا کی دخل کو دا مطالبے نا نہ اللہ تعالیٰ بدل استغنا اور کئی بلواید نبی سم پر ممبر بان فرمائل صدقہ ذکر کولا و تعفف و زان بچ کو دسوال نہ ہو اور دسوال قباحت ذکر کو نپائی کی ویلو چلیت العلیا خیر من الید السفلا
نو تفسیر او کچھ یہ دے لیا منفقت ہوئی اور سفلاوی سائلتا جس بعد نہ سوکی نو داغ صدقات نہ قبلی صدقے نو پکارداری چھ پدغ روز دیور کی تعجیل دیو کی سبادت نہ بری او دے دا حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم کی کتاب صلات کی تیر شے تیزی اور کول پر صدقہ بل چاہتا تقریر کول چھ صدقات فرضی نفلی ور کے اور شفاعت کی شفاعت خاصی تحریزہ میں یو سڑی ببارک کی سفارش کی جزل خیرات ور کا لیکن ثواب کی نبی صلی اللہ علیہ وسلم اختر پودا شراوت نہ حدیث تیر شے پائے کہ زنانوں لے تحریز ور کرو صدقات ور کے گا امر ہوں نہ تو صدق نہ بلوایت دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سائل راہ یا بھائی حاجت و تپیش کرے شو ندب شعو تو جرو صاحب سفارش کو دری سڑی نے تاس لبا جر در کی سمانا سڑے نے پھر جنم تاس سفارش ہو کہے گا اور فیصلہ بکی اللہ بجب نبی سو گاڑی مانے بیا اللہ خواد شزاغل سمر سے شیور کم اسمار زلان ہاوی نبی صلی اللہ علیہ وسلم ما لا توکی فیو کا علی کے پم زبان اخپل بٹو متڑا کنی اللہ بے زبان اتڑی وکاوی دی تو جکم بٹو غیر گسڑے پہ سیکھ دی اغمز ایک لکھ اتڑی نو روبا سی تے نہ کہنا بے ابو خل کئی اللہ و دربان بند شرا والی بلوایت کی الفاظ اللہ تحفی ایسا اشمیرل ہوتا کنی اللہ بے دربان اشماری اشمارل مراد مرادار چ بخل کی بس وی شماری یو سوور کی یا اڈوور کی نا دے شمار دو جنہیں بند کی نا اللہ تعالیٰ بم دربانے بند کی ہاں طاقتی لیکن دا حدیث اسمایا روڑو دا نبی صلی اللہ علیہ وسلم تراغلے ہوتے سم صدقہ کم اغوت اللہ تعی پلوخ کی مگد مال کنی اللہ وے دربان پلوخ کی کیری لوخ کی خود اللہ من صدقہ نور کئی بلکہ ارزخی مستطاعت ورکوچ سمر طاقت دی رزق لفظم پا قلیل کے استعمال لیا لکشے ورکی و خیر ورکا سمر وس مطابقی مخی تیر شو رہے پا صدقہ بانے گناہوں نے معاف کی جو سرے بشر کے تصدق کیا بیا مسلمان شی ظاہر حدیث دارے چی پدی تصدق بانے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے اسلم تعالی ما سلف من خیر دینی ویچ بری باندل ثواب ورکی بلکہ دا سبب شد پار دے اسلام دا دو دا بکی و خیریت رائے چی اگر کپائے بان ثواب نہ ورکی لیکن سبب شد پار دے اسلام ہاں اشار دے جکم انسان اگر کپا شرک نے کارو نکڑی پائے بان ثواب نہ سلی گی لیکن توفیق و دملوشی دے ایمان دا دا برکت سبب ہی دا ہے نہایت مطلب خدا اچھے تا اور تقوا دارنگ تصدق سبب گردی دپار دا سانتیا بولے سبب گردی زکش ملائک والے دعا واڑی زکدا حدیث ٹکڑا رش اللہ معات منفق مال خلفا لیکن یہ حدیث کے مدار ٹکڑا راضی کہ رسول اللہ علیہ وسلم فرمائے لی نشتے اور سبا کئی بندگان پائے کہ مگر دو ملائک راکوزی گی اور دعا گانے کی یوشی ہوئی اللہم آت منفقا خلفا یا اللہ اور کیا اشاد چھ خرچ کی ستا پلار کی نور مال اجر و ورک زیادی کی اور قبل چراغ خیری کی ممسکان تچا اللہم آت ممسکا تلفا یا اللہ اور کیا اشاد چھ مال بندی سو تب ہلاکت ورکی چھ مال بے ہلاک شی بے برکت بشی متصدق اور بخیل مثال پیش گئی لکت و رجولان سڑی دائی بانے جو بیری دوست بنے دوست بنے کمی سنری آغا کم دیری من سدی ہما لا تراقی ہما اگر جا کمی سو بٹول بدن دے لیکن خاص کر داد سینی نری تر مرے پورے دو مقام کی بالکل تنگ دی دیکھے جبا خدا دن چیز سینے نے تراقی پوری مراد دار چیز جبا خوشت درخو پورے خود سینے نے تر مرے پورے تنگ گئی تو کم سڑے چی منفقی نام مثال دار دے
انفاق نہ کئی مگر آغا کامل شی فراخ شی او خور شی بٹول سرمن مانے حتیٰ کہ دا گوتے آغا ام پٹی گی او روان کی دا آثار چی پس مکبانے پتا بس راخ کلی کی من اللہ پہ وسعت راولی اور چی بخیل لے ناغ ارادہ نہ کی جائیں سشے خرچ کی مگر جخ شی ہر کڑے پخپل زائے پورے دے فراخی لیکن فراخی گینا پورا بخیل شو نو دے ارادہ کی دے انفاق کرنا نو بیا ولی اللہ تعالی جختی پہ نہ نہ دے ارادہ بنا پو ریا باندھے پو منافقت باندھے دے خرچ نہ کی بخیل لے فی نفسی وہ دے صرف دے پار کی دریا ر پارا ناغ اللہ تعالی اور جخ کی مانسا برکت نور کی اور توفیق والا نور کئی نہ تنگ جبا یا جن بدوان نورم تنگ شیخ یہ روایت کی جبتان نے بلکہ جن نتان نے جن خواہد ہوئی جو سر پٹے نہ سہداری جو جبتان نے جو بدن پٹے شار دے تو کئی بڑے آیت کریمہ کے دامشہ سڑے سے گٹھی مال پر تجارت وغیرہ نہ پائے کہ ہم صدقات نفلی و فرزشتہ انفقو من طیبات ما کسبتم لقد ازمک باموالو کشتہ میں ماخرین آلک من لر لیکن آب دے بل زیر اولیہ دام صدقین نفلی خاص کہ پار مسلمان مانی یو صدقشتر ہے استحباباً تاکیداً لگدی یا نبی اللہ کہ اسرے مومین ما تصدقو بین بیا بسی جل گئی ایک کار دیو کی بخب اللہ سبانے سے کاریگری دیو کی زان لما نفعو کی اور سبا صدقو کی کا دیو ایک ادام نمومی اور سرین و بیاوی امداد دیو کی دا خاون دا حاجت الملحوف چاڑر غمجن نے یو غمجن سری سر آنت کی سرب کا دیو ایک ادام نمومی اور سرے وی بیاوی عملو کی بالمعروف عمل بالمعروف سمنا خلق اترے دنے کے عمر کی یو نہیں انہی منکر دیکھئی دام خیرات دے او بندشی د شر د خلکو نه چا د شر نه رسی نو دا د لپاره صدقه شوه. دې نه اوس وروسته هغه ابواب شروع کوي چې د زکات فرضی سره تعلق لري. د اولنی باب کې مقصد دا دی آیا دا مقدار شته دی چې زکات به یو سړی چالسومه ورکوي؟ فقه حنفی کې وایي چې یره زکات د نصاب دی ول نه ورکوي. دس پابندی نشتا حاجت تری گوری گرے مطلق دے کے ہوئی زکات سم مقدار کے اور کے دیشی اور صدقہ کے دائیں مثال پیشی لگ چال یو بیزا اور کی سارے منور دی کہ زکات کی یو بیزا چال اور کے دلیل بیادی سم میں آتی ہے دیر آلے گلے شو نصیبان ساریت یو بیزا چاپ صدقہ کی رالے گلے وار داو لگے دا عشر زنان ہاتھ دائن سقو خولے گلا نبی سلم خبر شاہ کور تجرائے ویتا سکر سشتا نو عائشہ اور تین نشتا ما سوا دائے غوخ نے چکم نو سیبر آلے گلے دائے بیزی دا صدقین آغشتا ہو تو صدقہ نخورے گا نبی سلم ہوتے روا مالا رسیدل آغا خپل محل تا دا سمانا صدقہ خوشیر ددے پا نو سیبر باننے مونتے خو حدیر آلے گلے گا دا مثال سے لگ لگے صدقہ تم ولنا ہدیہ قد بلغت محلہ دا مانا خود تو مراد دانے چھے نصیبان سواریت سالم و بیزہ لے گلے شوئے پر زکاة کے نبی سلم دانے وی جرابت شی جبت نہیں شی ورق واصل کے پانی پانی دا مراد اگر روپے چاہ جوڑ شوئی دا سپین زر ہونا عام رب زمانہ کی دغاو دا سرو زر نبی دینار جوڑو اد سپین نبی ورق مانے روپے جوڑا لے درہم زکات سمانے دے نصاب سم رہے زکات حدیث روڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لئے نشترے پا کم دا پنزو خانوں کے صدقہ تا خود سرا یہ حیوانات ہو کے نشترے پا کم دا پنزو اقیو کے صدقہ ہر گلے چھے کم ہو کی نشتر مانے چھے کلے پنزشی نمیابا کشترے نمک کی موئی یو اقیو چھے سلویخ درہم ہے نو کلی چی پینزو کول ضرب ورکی نو دو سو درہم انتی جوڑ شوال نو گورا دو سو درہم حاصل کی نصاب دے ورکی ببیا پا سلویختو کی یوان
ندائن بیاد ونی مور کئی پسلو کیا پا دو سو کی بیا پینزو اور کئی بل وایت امدار سمیت النبی صلی اللہ علیہ وسلم بحاظا نامخ کی سند دے دیو خدائے صاحب کی با ہر مل کے دخبلی سکے مطابق نام عالمی دا تولو بلحاظ باندھے مخمو دا تولو بلحاظ باندھے دا کی اصل دو پنزوس تولے اس پاکستان کی اور کہنا پاکستانی پیسوں بانے میں یو تولے حساب کے عام طور سر اکثر یو تولا دسپی نظر آگا پر سل روپے باندھے گا نداغے نہ سر پاس پنجو زر جوڑی تو پنجو زر روپے چلے بس دار نصاب شو دین حقہ تک بیا زکات نشتا ہاں اور آز و عروض سامانین و منقولات و توائی جما سواد روپو اشرفوں نے اغیط آز و عروض وئی لیکن دو قسم یو خواہ عروض دی تجارت لکہ دکان دے رچا اب آئے کہ عروض دی تجارت دی نہ وہ قیمت کی زکاة بورکی بل اتفاق لیکن یو دار چتا بانے زکاة دے دو روپو اشرفو یا تا بانے عشر دے دو غنم اور بشور کجورو اور داغی پزے بانے تو سامان ورکے کپڑے ورکے لوخی ورکے دا جائز دے کنا دا امام ابو حنیف رحم اللہ مسلک دارے شدہ جائز دے دا امام بخاری مسلک امدارے شدہ جائز دے اباد اہل علم تخصیص کئی لیکن امام شافی رحم اللہ ہوئی اگوئی دا روپو کی زکاة دن روپے ورکے نہ پغنم کے اوشر دینو غنم بور کے وربش کے اوشر دینو وربش بور کے دیکھو دل دا امام بخاری دا احناو مسلک غرکڑے ہم کا ماں غرکو زگل کا دے چکم وجہ پیش گئی مرزل مدینہ کی قتل دا اختر پر رز بانے وڑو گے اختر وزی دا صدقہ فطر وزی کا بائی گے ڈیرہ کے دا غنم و پرتیوے دا وربشو آغی ورکی آپ اور صدقہ فطر کے ماں تپوس گائی دلتا علماء مسلکم دار ہے کہ پتہ کی پیسی اور کول من ہے قیمت بنا اور کی بلکہ کجورے بور کی اور غنم اور بشی بور کی دلتا مندال حدیث و مسلک دار ہے اور دلیل پیش کی زکر چرا تو عام دے دا پار دا مساکین نمو ادا خو حرج دے بخل کو باندے نن دا اختر وز دا یو سڑی دا تو لیو دو سیر غنم ورکی دے بس سجل کئی جرن دے پسی بگر دی آغا و بیا اوڑی آغا نو بیا ڈوڑے پخی بیا وزان لپخکڑ گوری دا وسی سختوال راستے تنگ سیا دیکن امام بخاری مسلک غور دے کدا ہے دی امام بو انیفن بیا نمجن دی امام بخاری مسلک غور دے عروض ورکے ولی پائے کے سانتیا دا ناولی ایسی سختی راستے رچی حدیث کی ویلی کہ کھجور کی صدقہ دا فلان کی صدقہ دا دکنا لیکن آ صدقہ داغے تبدیل چرے پہ عروض و سردا جائز دے دے باپ کی امام بخاری دا مسلک دے میں ساتھ دلیل پیش کی تاؤس ہوئی معاذ رضی اللہ عنہ یمن والو تویلو ماسوک دے چی رسول اللہ علیہ وسلم لے گلے دے پارا چی خلق نہ اصول نہ خراج قبضہ کا یمن والو تو روڑے ماں تا تاسو سامان د جامو کم دچ خمیس ہوئی یا لبیس ہوئی دا قسم جامو پہ یمن کے مانی یمنی جامع مال روڑے نا گور جامو کے زکات نشتا دا, دا بس کے روڑے مکان شعیر و ضرورت زید اور بش و جوار ماں نے ٹھیک دا اور بش ہو کیا وہ شر دے اب جوارو کیا اوشر دے وہ لیکن دامو روڑے مالت دے پدے جامی روڑے دے یمن جامی مشہورے دے ولی احوان علیکم یو خطا اس دا آسان دے دکھا با یمن کی جامی ڈیرے دے بل دا غور دے اصحاب دا نبی صلی اللہ پا مدینہ کی آغیال تک جامو تا دیر محتاج دی معاذ رضی اللہ عنہ دا حکم کرو دانے چھ زان نے کرو دا نبی صلی اللہ پا وقت کیو بل دلیل پیش کی نبی صلی اللہ علیہ وسلم فرمائل
ہر چی خالد دے فقد احتب ساد راہو فاتو دو فی سبیل اللہ اگر اخبر صغری او سامان جہاد چرے وقف کرے دی سمان دلتا موافقت سمان دا نبی صلی اللہ علیہ وسلم سڑے لے گئے چی تاسو لڑ شے ہو زکاة راجمہ کے نا سڑے واپس را گئے یا رسول اللہ خالد ہن را کی زکاة نبی صلی اللہ علیہ وسلم عذر پیش کر چی خالص را غزغری دی او سامانو نا دا جہاد دی نو سمت دب کدار جہاد دبارا نوے وقف نوے نو پدے کی پدے کی بیا زکات رات نگر زکات زغرو کے اندر آج کہنا پر سامان جہاد کے مانا ددین دے زکات تدا کو لیشی ہو لیکن وقف نوے درے میں سدا داری سے نبی سم زنانو تو بھی تصدق کرو اگر کستا سد کالو نہیں نو کالی ددی چی رہا ٹول زرو نو گرے نرے مسس نہ کرے نبی سم صدقہ دورو زن نور نا پدے باب کے مندر کدا نہیں ویلی چاغ والے یا گوتے چیر سرو سپینو نہیں نہ بنور کرے داخو نہیں ویلی بکی نہ شوروش و زنانا چاخ پل والے ادان کے اخبل امیلو نہ چول انی نے خاص کری زاب و فضت سامان نہ صرف دسرو سپین نہ بور کا ہے نہ عروج نے چور کی نہ عروج کو پخل زکات نہیں چکا مان ورکی بے پا قیمت سرا دلیش بدے پا صدقات دو کے صدق فطری ہو کا زکاة دی بدے کے قیمتونا دا کول جائز دی امام بخاری بدے سردہ ثابت کر باقیہ حدیث روڑی ابو بکر النصر زنان ہوں بیان کی جی ابو بکر مال علی کلو کم چ اللہ رسول امرو اگد خط دے پائے خط کی دا ٹکڑے چ منبلغت صدقتن بنت مخازن ولی سر اندہو و اندہو بنت لبون فینا تقبل من ہو امام بخاری اس بلی طریقی سر استدلال پیش کی راجی رہی ہے گورو اس تاسو رٹول اتفاق دے پڑے اور دے حدیث کرائی دے چاہ سر اس زکاة چی بنت مخاز تو رسی اب اسکی راجی لگا پا پینزیش تو خانو کے یو بچے بور کے چار یو کال بچے لیکن دری سڑی سر بنت مخاز نہیں در پسار ہو کے بلکہ دت سر بنت لبون دو کال والا دا بنت لبون دا نا قبلی کی کرا پا بدل لائے کی نو بدل جائز سے کرا ایواز بدل نا بلکہ مصدق بورکی شر درہم آیا دو بیزی مصدق نا مراد غصون کے صدقے سوک چی صدقات تخلی ناغا بنت لبون ہو قیمتی رکا لیکن قیمت دائے پا وقت کی رسیدہ پکال کی فرق براتے نو شل درہم و فرق برات اور پلس درہم بانے ہوئے بھی زکے دا نو دا مصدق در وا ورد کی ولا شل روپے رخ پل طرف نہ یاد وہ بھی زیر ور کی نو تبدیل بکرائے کا یاد چا سر جی مند مخازنی با علاوہ جا با آغا طریقہ بانے چی کم فرضی بلکہ آغا سر ابن لبونی عرب گدا تے قیدر چی پوخانو کی معنس دری قیمت زیاد در مذکرنا دو یو کال بچے مؤنث چوا دری قیمت بسم رہو دو کال د مذکر پشانتے ہو آخر یا قبلی پائے کی ویسے آواز ناراضی بلے بات داد الحمن عباس سے ابھی شہادت کو زبر رسول اللہ علیہ وسلم منہ سے کرو مخ کے خود میں نمانے پاختر کے اور پائے کہ حدیث راوڑ چی نبی سنوائی تام رکھو ہے تصدقنا مخ تیر سے دو گون ہو دم مرائنا نہ میرو نہ تصدق کو نہ پائے کہ ٹول خسروس بھی نو گربل کے نور اور روس پکی ہو بس